سورت دا نام ہے سورہ ہود تے پارہ 12واں. حضرہ غور کریا جے حضرت ابراہیم علیہ السلام دے کول فرشتے آندے نے اے آئے تے قوم لوط تے عذاب لے کے نے تے رب نے کیا بھی جانا تے تہاں ہے ہی ہے تے ننگ دے میرا بھی ایک سنا دے دیا جی. اللہ اللہ حق اللہ. قرآن سن لو تے سینے ٹھار لو. اللہ فرماندے نے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَنْ جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ فَلَمَّا رَأَى أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً قَالُوا لَا تَخَفْ إِنَّا أُرْسِلْنَا إِلَىٰ قَوْمِ لُوطٍ وَامْرَأَتُهُ قَائِمَةٌ فَضَحِكَتْ فَبَشَّرْنَاهَا بِإِسْحَاقَ وَمِنْ وَرَاءِ إِسْحَاقَ يَعْقُوبَ قَالَتْ يَا وَيْلَتَا أَأَلِدُ وَأَنَا عَجُوزٌ وَهَذَا بَعْلِي شَيْخًا إِنَّ هَذَا لَشَيْءٌ عَجِيبٌ. حضرت ابراہیم علیہ السلام دے کول فرشتے آندے نے قوم لوط تے عذاب لے کے تے اللہ فرماندے نے میرے فرشتیو جانا تے تساں ہے ہی ہے تے میرے ابراہیم خلیل الرحمن علیہ السلام نو جا کے پیغام ہی دے جایا جے تے فرشتے آندے نے حضرت ابراہیم علیہ السلام مہمان نواز بڑے نے تے حضرت ابراہیم نے ویکھیا مہمان آگے نے انہاں نے جلدی ایک بچڑا ذبح کر دیتا ہے. بچڑا ذبح کر کے وہ دا گوشت بھن کے تے تل کے فرشتیاں دے سامنے رکھ دیندے نے. اے مہمان نوازی ائی تے پوچھتے رہنے ہیں نا حضرت آئے ہو ٹھنڈا چلے گا گرم چلے گا کی پسند کرو گے. اسے معاملے جی تے جڑا کوئی سیانا ہوئے نا سیانا مرتضی ورگا واندا پہلو بھی ٹھنڈا چلے گا بعد گرم چلے ہیں وہ بول دے نہیں یہ بھی ہے نا اہی تے ٹھنڈے تے. لیکن حضرت ابراہیم نے پوچھیا نہیں کون ہو کتھوں آئے ہو کیویں آئے ہو. بچڑا ذبح کیتا ہے تے اگلی گل سن لے میرے عقیدے دی. حضرت ابراہیم علیہ السلام نو پتہ ہی نہیں کہ آن والے فرشتے نے نال دے کمرے چ بچڑا ذبح ہو رہا ہے تے فرشتے نال دے کمرے چ بیٹھے نے تے فرشتیاں نو بھی علم نہیں کہ نال دے کمرے چ بچڑا ذبح ہو رہا ہے. اگر انہاں نو پتہ ہوندا تے کدی ذبح کرن نہ دیندے تے نبی خلیل نو علم غیب ہوندا بھئی آن والے فرشتے نے فرشتے تے کھاندے ہی نہیں وہ بھی کدی بھی بچڑا ذبح نہ کر دے. اے میرا مسلک تے منہج تے دعوت تے پیغام ہے پوری کائنات دے اندر ساڈا اعلان ہے کہ علم غیب جڑا ہے یہ اللہ دی صفت اللہ دا خاص ہے. علم غیب نہ کوئی نبی جانتا ہے تے نہ کوئی ولی جانتا ہے تے نہ کوئی فرشتہ ہی جانتا ہے. اللہ اللہ حق اللہ. فالم جدو رکھیا نا سامنے بچڑا ذبح کر کے پون کے رکھیا تال کے رکھیا شوربہ نہیں بنایا روسٹ کر کے اگے رکھے ہے. فَلَمَّا رَأَى أَيْدِيَهُمْ قرآن میں تیری عصمت تو قربان جاواں. فَلَمَّا رَأَى أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً تے جڑے مہمان نے ایک کھانے والا ہاتھ ودھاندے ہی نہیں ایک گوشت کھاندے ہی نہیں تے او دو مہمان جڑا کھاندا نہیں سی نا انہوں اپنا دشمن سمجھیا جاندہ سی. اے جڑے نے جدو کھانے والا ہاتھ وداندے نہیں وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً تے حضرت ابراہیم علیہ السلام جی گبراہ جاندے نے پریشان ہو جاندے نے. تے جدو فرشتیاں نے ویکھیا کہ ابراہیم پریشان ہو گئے نے ساڈے نا کھان دی وجہ تو فرشتیاں دے نے قالوا لا تخف
او خلیل الرحمن علیہ السلام گھبراؤ نہ پریشان نہ ہو اسی نوریاں نوری کھاندے بولو اسی فرشتیاں فرشتے کھاندے یہ کیسا نوری ہے پیغمبر دے بارے عقیدہ رکھنا ہے کہ نبی نوری ہے میرے آقا تے کھاندے بھی رہے نے تے میرے نبی پیندے بھی رہے نے میرے آقا کپڑے پہن دے بھی رہے نے میرے پیغمبر قضائے حاجت کر دے او اگر نبی نوری ہوندا تے پھر زمین تے بسن والے نو کھان پین دے طریقے کون دستا ویکھ لینا اگر نبی نوری ہوندا تے جیڑے مسائل انساناں تے بشراں نو پیش آوندے نے اے پھر ساریاں دعاواں کنے دسنیاں سن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بشر نے لیکن میرا عقیدہ اے وے جنس تے اعتبار نہ بشر نے تے لیکن شان تے مقام دے لحاظ نہ سید البشر نے اونچی بولو کی نے سید البشر نے جدوں اے ویندے نے فرشتے آندے نے گھبراؤ نہ جناب انا ارسلنا الی قوم لوط اسی تے قوم لوط تے عذاب لے کے آئے ہاں وامرأتہ قائمۃ فضحکت فبشرناہا باسحاق ومن وراء اسحاق یعقوب جناب اسی آئے ہاں اسی تے تھانوں خوشخبری دین آئے ہاں اللہ تھانوں پتر دے گا جدا نا اسحاق ہوئے گا تے پھر اللہ اسحاق نو بھی اگو پتر دے گا جدا نا یعقوب ہوئے گا پتر تے پوترے دی خوشخبری دین آئے تے جدوں یہ گل سن دیاں نے حضرت اماں جی سارا تے اسراں دروازے تے پیچھے کھلوتیاں نے تے آس پیندیاں نے تے قرآن کی آندہ فرشتے آندے نے اللہ اللہ اماں جی سارا کی آندیاں نے قالت یا ویلتا کہو سبحان اللہ قالت یا ویلتا اعلد وانا عجوز وہذا بالی شیخا وے آن والے ہو کی ویندیاں گلاں کر دے ہو میں بھی باجاں تے میرا خامد بھی بڑھا ہو گیا ہے یہ کیویں پتر ہو سکتا ہے اللہ میں تیریاں قدرتاں تو قربان جا نہ دے میں تے جوانی چنا دے میں جے دین تے آئے تے 120 سال دی عمر چی دے چھڑے رب دسنا چاہتا ہے اور میں نہ دیواں تے جوانی چ نہ دیواں جدوں نبیاں دے دل کر دے نے اولاد ہو جائے رب نہیں دیندا تے جدوں نہیں دل کرتا رب دے کے دستا ہے کائنات والو جو نبی چاہے وہ نہیں ہوندا جو رب چاہے وہ ہوندا ہے تو آنا جو اللہ تو دا رسول چاہے نہیں ہائے اماں جی سارا آندیاں نے کیویں دی گل کر رہے ہو میں باج میں تے اولاد جنم دے قابل ہی نہیں تے خامد میرا بڑھا ہو گیا ان ھذا اے قرآن جا قرآن ان ھذا لشیء عجیب یہ کنی عجیب گل ہے کہ ساڑھے ال اولاد ہوئے گی ساڑھے وال بیٹا ہوئے گا تے فرشتے اگوں کی آندے نے کلی اماں جی سارا نے فرشتیاں دا عقیدہ سن لے کی ہے جیڑا عقیدہ آسمان دے ملائکہ دا اے عقیدہ مسلک اہل حدیث دا عقیدہ کی ہے لاہوریو فرشتے آندے نے قالو اتعجبین من امر اللہ اللہ جس نبی تے چٹھی اتاری او دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما قالوا اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت اے نبی دے گھر والے ہو اہل البیت کلی بیوی کلی اماں جی سارا نو قرآن نے اہل بیت آکھیا اہل البیت انکا حمید مجید اجے بھی نہیں سمجھے تے میں قرآن دا ایک اور مقام سنا دیا
کتے رہ نہ جایا جے سورت دا نام سورہ القصص ہے اللہ اللہ حضرت موسیٰ علیہ السلام جدو پیدا ہوئے نا تے فرعونیاں دے ڈر تو موسیٰ دی ماں گھبرا جاندی ہے آن کے فرعونی تے میرے بچے نو مار دیں کیوں انہیں 70,000 بچہ قتل کرایا فرعون نے کہ موسیٰ نہ پیدا ہوئے تے رب بندے نے تو چاہنے موسیٰ پیدا نہ ہوئے تے میں رب چاہنا پیدا ہوئے تو بچے قتل کرائے نے موسیٰ نہ پیدا ہوئے موسیٰ نو جمن نہیں دینا تے جے موسیٰ میں تیرے گھر چ نہ پالیا تو مینوں بھی رب کنے کہنا ہے وہ بول دے نہیں دیکھو نا قرآن جے اللہ فرماتے ہیں وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ فَأَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكَ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ اے ام موسیٰ پریشان نہ ہو گھبرانا جدوں تیرے دل دے اندر ڈر پیدا ہوئے میرے موسیٰ نو میرے نبی تے اپنے بیٹے نو ایک صندوق چ بند کر کے دریا دیاں لہراں دے سپرد کر دیں ایک وقت آئے گا او جڑیاں لہراں نے نہراں دیاں لہراں نے ایک وقت آئے گا اِنَّا رَادُّوهُ إِلَيْكَ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ ایک وقت آئے گا میں اس موسیٰ نو تیری گود چ واپس لے کے آواں گا اے فرعونی جلاداں دا جدوں بھی ڈر لگے تے ہن ویکھو نا وہ جڑا صندوق سی نا جدے ہی بند کیتا ایویں رڑدا فرعون دے محلہ نہ آن کے لگ گیا تے اماں جی آسیہ اللہ اللہ اجے کلمہ نہیں پڑھیا تے محل دے اوتے اپنیاں نوکریاں دے نال نوکرانیاں دے نال نے تے ویکھیا ہے کہ صندوق رڑدا آیا ہے تے آن کے محلات دے دیواراں نہ ٹکرا جاندا ہے اتوں پیغام بھیجیا اے جڑا صندوق رڑدا آیا دریاج اینوں پھڑ کے لے آؤ جدوں ویکھیا کھولیا تے وچ ایڈا سونا بچہ ہے کہ اس علاقے چ ایڈا سونا ہے ہی کوئی نہیں تے نبی ہوندے ہی سونے نے او کوجا نبی نہیں کانا نبی اکھوں لبے نہ نبی نہیں نبی کوجا نہیں ہوندا نبی ہوندا تے سونا ہوندا وقالت امرأۃ فرعون قرۃ عین لی ولک لا تقتلوه عسى ان ينفعنا او نتخذه ولدا وهم لا يشعرون بی بی آسیہ اولاد کوئی نہیں اولاد دی بڑی تھوڑ ہے اللہ جڑے بے اولاد نے نیک اولاد نصیب اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں بیٹے عطا فرما بیٹے دیتے نہیں بیٹیاں عطا یہ تھوڑ بڑی ہوندی ہے اس اولاد کو سکھ ملے نہ ملے لیکن جس گھر چ بچی بچہ چلدا نظر نہ آئے وہ گھر وی لاہوریو قبرستان ہی ہویا کردا ہے اللہ اللہ اولاد کوئی نہیں ہے فرعون نے اپنے آپ نو رب منواندا پر اولاد حضرت علی حجویری دیاں 3-4 بیویاں نے لیکن اولاد کوئی نہیں تے جدی اپنی نہیں انہیں تینوں کی دینا ہے ایک مولوی آندہ ہی تے تینوں پتہ نہیں دیندہ ہی ہوئے جدی اپنی نہ ہوئے اِنَّا لِلَّهِ وَإِنَّا اب ایکھو نا عقیدہ نوٹ کر لے اولاد کوئی نہیں جڑا آندہ میں رباں تے بی بی آسیہ نے بچہ ویکھیا بڑا سونا ہے تے بی بی آسیہ نے آرڈر کر دیتا لا تقتلوہ انہوں قتل نہیں کرنا عَسَىٰ أَن يَنفَعَنَا أَوْ نَتَّخِذَهُ وَلَدًا ان قریب اسی انہوں اپنا پتر بنا لوانگے یہ جوان ہو کے ساڑھے بڑھاپے دا سبب بنے گا واللہ تو ہی جانے تیریاں حکمتاں نو کون جان سکتا ہے آرڈر ہو گیا ہے تے فرعون آندا جناب ٹھیک ہے ہن دائیاں دا انتظام کیتا جاندا ہے تے بھی حضرت موسیٰ دی جڑی بہن ہے وہ بھی نال نال ہی کنارے چل دی آ رہی
وہ بھی انہاں لوگاں دے وچ کھڑی ہے تے ہن دائیاں بلائیاں جاندیاں نے مختلف علاقیاں دے وچوں انتظام ہو رہا ہے تے قرآن آندا پیا وقالت وقالت لأختہ کسی ہے فبصرت به عن جنب وهم لا يشعرون بہن بھی ایک پاسے کھلوتی ہے کسے نو نہیں پتا ہے موسیٰ دی بہن ہے قرآن آندہ وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاسِعَ من قبل فقالت حل ادلکم جدو ساریاں دائیاں بلائیاں جاندیاں نے اللہ فرماندے میں ساریاں دائیاں نو اسی نبی موسیٰ تے حرام کر دیتا ہے کسے دائی نو نبی موسیٰ منہ لاندے ہی نہیں تے سیر تے حضرت موسیٰ دی پین کھڑی آندی ہے اگر تسی کہو حل ادلکم علی اہل بیتن میں بھی تھانوں خبر نہ دیا اپنے گھر والے ایک دائی میں بھی دسنی ہے وہ دائی دے واسطے بڑی مہربان ہوئے گی میں بھی ایک دائی دی خبر دینی ہاں وہ دائی دے واسطے بڑی پیار کرن والی ہوئے گی کہنے لگے کیوں نہیں جلدی جلدی جاندیاں نے تے اپنی ماں نو بلا کے لے آندیاں نے نبی موسیٰ علیہ السلام نو پھڑ دیاں نے تے نبی موسیٰ اپنے ماں دے سینے نہ چمٹ جاندے نے عرشاں تو آواز ہوندی ہے اے ام موسیٰ میں تیرنا وعدہ کیتا سی ایک وقت آئے گا موسیٰ تیری گوچ واپس تے ہونے اسرا کرنا اے ام موسیٰ جی اللہ جی فرمایا ہون اپنے بچے نو ویک کے اکھاں ٹھنڈیاں کری جا دودھ بھی پلائی جاتے جیڑا وظیف ہے وہ فرعون کو لئی جا ہون نبی موسیٰ دی کلی مانو قرآن نے کی آکھیا ہے وہ بولو تے صحیح تے ساریاں بیویاں ایک دن نبی علیہ السلام کو آندیاں نے تے آندیاں نے محبوب جی بخاری جے بخاری سی البخاری اے کیسرو کسرا دیاں عورتاں انہا زیور پاندیاں نے تے سانو بھی چاہید ہے تے اسی آخر تھوڑیاں بیویاں ماں ای کو ماریاں موٹیاں تھوڑیاں ماں تے سانو بھی چاہید ہے زیور اللہ جدو انہا مطالبہ کیتا نا تے نبی علیہ السلام ناراض ہو کے چلے گئے تے پتہ جی کتھے رہے لو جو اللہ اماں جی عائشہ دے حجرے تے اتے ایک حجرہ سی پورا مہینہ ہو دے جی رہے بھی ایک مہینہ میں تھوڑے گھر نہیں ہونا رہے اماں عائشہ دے حجرے تے اتے 29 دن گزر دینے تے حضرت آقا علیہ السلام تشریف لے آئے تے 29 دینے تے جدو اماں عائشہ دے حجرے چ پیر رکھ دینے تے میری تیری ماں اماں جی عائشہ فرماندیاں نے سونیا تسی فرمایا سی ایک مہینہ نہیں ہونا آج تے 29 دن ہوئے نے فرمایا عائشہ پریشان نہ ہو عربی مہینے 29 دنہ دے بھی ہوندے نے تے اماں عائشہ دا بستر کدا بستر اماں عائشہ دا بستر لاہوریو جبریل وہی لے کے آؤندا ہی نہیں جب تک بستر عائشہ دا ہوندا نہیں یہ بھی خاصا میری ماں نو ملے ہے اماں جی فرماندیاں نے میرے تے رب نے او انعام کر چھڑے میں ساری زندگی اللہ دے کے سجدے چ پئی رہاں تے میں او دا شکریہ ادا نہیں کر سکا یہ بھی میرے تے انعام ہے حضرت اماں جی ام سلمہ نو بھیجیا نا بیویاں نے ساریاں بیویاں نے 2 گروپ سن حضرت عائشہ حضرت حفصہ حضرت سودا ایک گروپ علیحدہ سی اماں جی ام سلمہ تے دوجیاں بیویاں دا گروپ علیحدہ سی جدو آقا اماں عائشہ دے گھر ہوندے سن ادو صحابہ تحفے بڑی کثرت نہ بھیجدے سن دوسریاں بیویاں دے گھر آپ جاندے نہیں سن بھیجدے صحابہ نہیں انہیں لوگ تحفے بھیجدے سن اماں عائشہ دے گھر تے اماں جی ام سلمہ نو بھیجیا ہے پہ جا کے اللہ رسول نے گل کر کے پئی جدوں عائشہ دے گھر تسی ہوندے ادو ہی تحفے بھیجدے نے جدوں ساڈے گھر آؤ صحابہ نو کہو ساڈے گھر اج بھی تحفے بھیجن تے آقا فرماندے نے سلمہ
سلمہ لا توزینی عائشہ، عائشہ دے بارے چ منو دکھ نہ دے، عائشہ دے بارے چ دکھ نہ دے۔ حضرت اماں جی سلمہ فرما دیا نے جدو جگان دے پیر کو میں گل سنی ہے تے میں کہنی سونیا میں معذرت چاہنی اگر تھانو میری طرفوں دکھ پہنچی ہے تے بیبیاں کو ریانا گیا حضرت فاطمہ الزہرا نو بھیج دیتا ہے اپنی بیٹی نو کہ جگان دے پیر فاطمہ نہ پیار بڑا کر دینے۔ فاطمہ نے آن کے گل کیتی ہے، آقا فرمان دینے فاطمہ کیا تو نہیں چاہتی جدے نہ تیرا باپ محبت کر دے تمہیں او دینا پیار کر؟ تینوں پتہ فاطمہ زمین تی ترتی تے ساریا بیویاں دے وچوں میں سب تو زیادہ پیار کرنا تے عائشہ نہ کرنا۔ اماں جی عائشہ دا بستر ہے تے قرآن تو ہن وہی نازل ہوئی جیا، قرآن سن لو تے کلیجے ٹھار لو۔ اللہ فرماتے ہیں یا ایوہ النبی کل ازواجکا ان کنتن تریدن الحیات الدنیا وزینتہا فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا۔ اے نبی دیو بیویو اگر تھانو دنیا دا مالو منال چاہید ہے مال لیں دیا جاؤ تے نبی دے کارچوں نکل دیا جاؤ، اگر آمینہ دا لال چاہید ہے تے پھر دنیا دا مال نہیں ملے گا۔ کتاب التفسیری سورہ احزاب کی تفسیر لکھ دیا امام بخاری رحمہ اللہ نے الفاظ جانتے جدو ایت نازل ہوئی آقا فرماندے نے عائشہ تمہیں باپ ابو بکر نہ مشورہ کریا تینوں مال چاہید ہے کہ آمینہ دا لال چاہید تے نال آقا فرماندے نے عائشہ فیصلے چ جلدی نہ کریں تینوں پتہ ہے کہ میں محمد تیرے تو بغیر نہیں رہ سکتا، جلدی نہ کریں۔ اللہ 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 حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کی فرما دیا نے سن لو جواب ماں دا جیڑا کیتا میری ماں دائی اس زمین دی ترتی تے ہوئی کیتا اہل حدیث دے۔ اماں جی فرما دیا نے محبوب جی مینوں ایک بات دا جواب دیو نا میں قرآن حدیث سنن تو بعد باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جاواں گی میرا ایمان سلامت رہ جائے گا تے میری تیری ماں قرآن سن کے حدیث سن کے ابو بکر دے دروازے تے جائے مشورہ کرن او دا ایمان تے سلامت نہیں رہندا میں تے تو قرآن حدیث سنن تو بعد امام ابو حنیفہ دے دروازے تے جائیے رحمت اللہ علیہ امام شافعی دے دروازے تے جائیے یا کسے پیر بزرگ دے دروازے تے جائیے ساڈا ایمان کی میں سلامت رہ جاندہ ہے۔ تے اللہ فرماندے نے یا نساء النبی لستنکا یا نساء النبی من یأتی منکن بفاحشۃ مبینۃ یضاعف لها العذاب ضعفین وکان ذلک علی اللہ یسیرا ومن یقنط منکن للہ ورسولہ وتعمل صالحا نؤتها اجرها مرتين واعتدنا لها رزقا کریما۔ اے نبی دیو بیویو اگر تسی گناہ کرو گیاں تے تھانو عذاب بھی ڈبل ہی دیاں گا، اگر نیکی کرو گیاں تے نیکیاں دے اجر بھی ڈبل دیاں گا کیونکہ تسی یا نساء النبی یا نساء النبی یا نساء اے نبی دیو بیویو امراتن دی جمع نساء یا نساء النبی لستن کا احد من النساء اے نبی دیو بیویو تسی عام عورتاں ورگیاں عورتاں نہیں جے۔ اللہ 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 اگے کیے
انی تقیتنا، اے جڑی تننا تے پیچھے من کننا، اے جمع مؤنث دی ضمیر ہے، یہ ساریاں بیویاں نو اللہ خطاب کر دے، نبی دیاں ساریاں بیویاں اللہ فرماندے نے تقوی اختیار کر دیاں ریاجے فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ تو آڈے دروازے تے کوئی بندہ ہوندا ہے تے انہوں نرم لہجے چ جواب نہ دیا جے، بولنا تے اچھے طریقے نہ بولنا، بہتا کرخت تے سخت بھی نہیں بولنا، تے دجی گل اے وے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، اے نبی دیو بیویو اپنے کراچ ٹھہریاں رے آجے وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى، جیڑیاں جہلیت دیاں عورتاں نے انہاں دی طرح بناؤ شنگار کر کے کراچوں نہ نکلے آجے، وَاقِمْنَ الصَّلَاةَ نماز پڑھ دیاں رے آجے، وَآتِينَ الزَّكَاةَ زکاة دین دیاں رے آجے، وَآتِينَ اللَّهَ وَرَسُولَهُ تے اللہ دے دے رسول دی اطاعت کر دیاں رے آجے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے نبی دے گھر والے اسی ارادہ کر لیا تھوڑے کو نپاکی نو دور کرن دا، تھانو اسا پاک کرنا ہے، ہمیشہ ہی پاک کرنا ہے۔ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، ہن اہل بیت دا لفظ آیا ہے تے پیچھے خطاب کنہاں نو ہو رہا ہے؟ اگر بیوی اہل بیت نہیں تے میں کائنات کسی نو اہل بیت منتا ہی نہیں۔